ابتدا ہے رب جلیل کے اس بابرکت نام سے جو دلوں کے بھید خوب جانتا ہے. دیکھتی آنکھوں سنتے کانوں محبوب کا سلام پہنچے. ان صورت کے نیتا کو نظر آنا پیا اسی جو کتنا سونا. السلام علیکم سنگے محبوب خان ٹکی جوڑے برابر. محبوب خان میرے دوست ہیں بہت پرانے نے کو میں ریکویسٹ کریندا رہ گیا دکان تے میرے آئے نہیں بہت عرصہ تھی گئے تے ہن اے آئے نے ساڈے کنے تے اساں نے کوئی گفٹ دیتے او گفٹ تو ساڈے کو اے بہت سونا گفٹ ہے. اوئے ساری سنگت ریدی بیٹھی ہے سا کوئی نہ امر دے وچ نے گفٹ دیتے بھئی یار تے گفٹ دے پانے اگر تو آویں ہا تے وقت نہ لیو ہاں اے بیرا جے تو لے آیا تو او طرف تے کوئی دا گفٹ دے سنگت تسا اگر اے کام کہیں دوست نال کرنا تے عید دے بعد گیا کرو پہلو نہ گیا کرو. اے دیکھو اے بیرا محبوب یہ پشاوری چپل ہے ماشاءاللہ ساڈے واسطے گفٹ کیتی سی. این صورت کنے تک نظر آنا پیا اسی جو کتنا سونا دوست. دیکھو اس آئے ہیں تے دوست دی دکان ہے تے اوندا وزٹ وغیرہ ان کیتے سے تے جچے دی مارکیٹ ہے سب کافی عرصے کنے ساڈے نال کھڑائی اساں اتیا کو نہ سکے. ساڈا ایک دوست ہے تے بہرام خان ہے یہ کوٹ دو دریا سے بڑی مشہور دکان ہے دی کم از کم ایدے کولو گھٹ بھی گھٹ چپل پئی ہوے نا یہ وقت دے وچ بھی 40,000 دے قریب چپل پئی ہوے تو کڑی کس وچ اندر گودام ہے ماشاءاللہ. تے ساڈا بہت پیارا فین ہے سارا دوست بھی ہے تے کافی عرصے کہ سارا کو بڑے ریکویسٹ کرنا کھڑائی بھی تک ملن دی خواہش ہے تے اسا عید تے کو نہ سکے عید نال ساڈا وعدہ ہا تے وعدے خلافی تھی گئی ہے تے اسا عید دے بعد آئے بیٹھے ہیں تے دوست دا انٹرویو کرنے پائیں. اگر کہیں دوست میری گال کرنے کے پہلے اگر کہیں دی دکان دا وزٹ کرنا ہوئے بڑی مشہور دکان ہے اور جیرے چپل پاون والے حضرات میری طرف ریکویسٹ تھی کہ گنا ہے نا بے شک آن کے دکھائے صحیح جیری تو کو پورے کوٹ دو دے جوتی کوئی نہ مل سی وہی تھا لازم مل سی. یہ سارا بھائی ہے بڑی مشہور دکان ہے اور بڑا قیمتی مال رکھی پراندن سہی تے اے تو کو چاندی دے الفاظ بھی سنوے سو تے این دی پشتو بھی لازمی تو سنوے سو. ہاں درست. السلام علیکم سنگے محبوب خان ٹکی جوڑے برابر. محبوب خان میرے دوست ہیں بہت پرانے نے کو میں ریکویسٹ کریندا رہ گیا دکان تے میرے آئے نہیں بہت عرصہ تھی گئے تے ہن اے آئے نے ساڈے کنے تے اساں نے کوئی گفٹ دیتے او گفٹ تو ساڈے کو اے بہت سونا گفٹ ہے. اوئے ساری سنگت ریدی بیٹھی ہے سا کوئی نہ امر دے وچ نے گفٹ دیتے بھئی یار تے گفٹ دے پانے اگر تو آویں ہا تے وقت نہ لیو ہاں اے بیرا جے تو لے آیا تو او طرف تے کوئی دا گفٹ دے سنگت تسا اگر اے کام کہیں دوست نال کرنا تے عید دے بعد گیا کرو پہلو نہ گیا کرو. اے دیکھو اے بیرا محبوب یہ پشاوری چپل ہے ماشاءاللہ ساڈے واسطے گفٹ کیتی سی کمال محبتاں سائیں. اے ساڈے دوست ہیں بہت بڑے فین ہیں جڑے بھی ورسا کو دیکھن والے ہیں ساڈے طرفوں سلام اور اون دے بعد یہ پیغام ہوندے ہسدے رہو تے شاد رہو وسدے رہو آباد رہو اور کو باقی دوست جڑے دیکھن والے ہوئے سارے کو میرا سلام ہی ہے. چند دوست بے بھی بیٹھن تھا ان طرفوں میری طرفوں تو ولا عید مبارک تھی گئی تے اون دے بعد یہ ریکویسٹ ہے ان دی دکان دا وزٹ لازمی کرایا اگر کوئی چپل پاون والے حضرات ہیں ساری ریکویسٹ سمجھ کے کہ لازمی دی دکان دا وزٹ وغیرہ لازمی کرے سو تے اساں دا بورڈ وغیرہ بھی تو لکھے سو بڑی مشہور دکان ہے اور خوش اخلاق بندہ ہے. ان دی صورت کنے تک نظر آنا پیا اسی جو کتنا سونا دوست ہے کائے بیٹھن اساں انہیں کہ نہ پوچھوں کہ کتھوں آئے ودن بھائی جان کیا حال ہے ٹھیک ہو سیں خیر خیریت اللہ سلام بھائی جان کیا حال ہے ٹھیک ہو بھائی جان کیا حال ہے ٹھیک ہو کتھوں آئے بھائی جان اے بھائی جان بہت دور کہ تارک چوک تو آئے ودن اچھا سی کی میں آئے ودے تساں یہ بڑی مشہور دکان ہے سے نیروزیں وغیرہ دی جوان ڈٹھے ہوئے ڈوڈو سیمپل کی دی بیٹھن تے بی دے تے بیٹھن سامان تو نظر آنا پیا اسی اتھا بڑی دے دے پہ دکان دے وچ بھی تو نظر آنا پیا اسی. یہ چپلیں دی بہت مشہور دکان ہے کوٹ دو دے وچ. اسا بھائی انعام اللہ احسان کو گیا سے انہیں ساری خاطر خواہ تواضع کیتی ہے انہیں شکر گزار ہیں. انشاءاللہ تعالی ساری ویڈیو تک چنگی لگی اسی نیکسٹ ویڈیو بات ملسوں.